اغا علامی چمن پی علماء حق پی جنو اغا علامہ نمبر ایک دا چد رب کائنات کتاب داغ پلاس کی رب کائنات کتاب داغ پلاس کی او یاد ساتھائی صرف پلاس کی نہیں بلکہ بیان در رب کائنات دی کتاب کئی او یاد ساتھائی صرف بیان نہ بلکہ تبیون دا اللہ دی کتاب کئی اگر تبیون چی صفت خاص دا قرآن دیتا سوئے سبحان اللہ ہوا ہے سبحان اللہ اگر تبیون چکم صفت خاص دا قرآن پاک دے متعدد زے کے قرآن پاک دخپل کتاب مالک دخپل کتاب وضاحت کئی پرے دی خواگو رہے توجہ سر پرے دے نمبر ایک اللہ فرمائی سورہ بقرہ کی بیناہو للناس خلق را لگی اگر کتاب پٹائی کم چھے ماتا بیون سر بیان کرے دے سورہ نال 44 کی فرمائی لتو بینا للناس نبی دا قرآن بیان مکوا بلکہ دا قرآن تبینوں کا خلق ہوتا اگر کتاب چلے دی متعلق عالم زر کے عالم ارواح عالم زر کے وعدہ خستی وا لتو بیننہ للناس علماء بیان بنا کوئی دا کتاب بلکہ تبین بکوئی دا کتاب بیان خود رب کائنات دا کتاب صفت تے منصبی نبوت دا دے جتب تبین کے حاضر بیانو للناس دا بیان دے ستاکار سرے منسن بنبوت بیان نہ دے تبیون دے کتاب دے دا علماء سر عالم زر کے وعدہ خستے شئی ہوا پا تبیون دے کتاب باندے دا دے کتاب متعلق رب کائنات خپل فرمائی بیناہو للناس لہذا ہو گو رہی نن پا دے ملکی تبیون ستویلے شی مقام سرے علماء کرام مجمدہ زیادت الحروفی تدلو على زیادت المانا دا قیدے پا غرو خر کی جوڑو رازی دا قیدی قرآن پاک کیوں گلو بیان جدا شیز دے تبیون جدا شیز دے سنگر بیان مانا وڑا دا نو تبیون مانا اوچھا دا سنگر تبیون الفاظ زیاد دی دا سید تبیون مانا زیاد دا تبیون بسنگ کی گی بیان سنگ کی گی نن علماء کرام قرآن بیان ای لیکن ترجمی لچی رازی فرمائی وَتَاكُلُونَ تُرَاسَ اَقْلَلْ لَمَّا خُرَيْتَ سُ مِرَاس دیر دیر لاندیو طالب علم آواز کی بھائی صاحب مولانا صاحب میراث ست وئی تا خو ترجمہ دا عربی دا تراث پا میراث سر اکڑا منگل تبیون پا کار دے منگل تا پختو کیوں آیا تراث ست وئی لے کی گئی پاس دا پنچ پیری بچیا ہوئے سورتا وئی پاس دا پنچ پیری بچیا منگا تا سنن پنچ پیری بچے ہوئی منگا پا کی گو تا سوئے چھ منگا دا پنچ پیریانو بچیا ہو نسیو کلوسیو کن دیو تکبیر الغرض خبر خاموش ٹیم نشتا الغرض تبیون دیتا وی شب شب نشتا شب تالو دے تا کلون التراسا کلل لما تبیون دیتا وی تاسو دا مڑو مال خوری وغم دیر دیر خوری خپل پتو لگی دا تبیون والا علماء حق یا خو بیان نہ کئی دا قرآن پاک را علی نہ او کرا علی بیا صرف بیان دے بے تبیون نشتا دا اوالا لامشوا سوک تبیون کئی دا علماء حق دی سوک تبیون نہ کئی دا علماء سو دی معذرت کے ساتھ کما کی رالا زا علماء حقیم زما حریف کی رالا اغا علماء حق دے لیکن دا محسوس بالبصر مسموع بالعزن دا قطعی دلیل پتور باندی المحسوس بالبصر قطعی مسموع بالاذن قطعی دا قطعی طریقی سر ثابت را کہ تبیون دا قرآن پاک صرف او صرف سوک کے اشاعت التوحید و سنت او یار ساتھائی مگنو آئی والفضل ما شہدت به الادا او سپوری بے ویل مدرسول ولا مزی نحو او صرف ولا نوردی صرف قرآن ولا ورزی ویلی دی گنا خبلوی چی قرآن ولا ورزی سمانا تبیون کئی ویما لاما دا علماء حق بیان التوحید کاملا لا ناقصا دا توحید بیان کامل کئی ناقص نہ کئی کامل ستوئی ناقص ستوئی دا غٹا موضوع دا 23 سال زندگی دا امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پدری قسم شرک پر رد کی دا رب کائنات دا توحید پر خدمت کی تیرے شویدہ نمبر ایک بت پرستی نمبر دو قبر پرستی مکی زندگی
تار 13 سال زندگی بت پرستی پرت کی تیرے شیوا ولی د بت پرستی رت شرکو مدنی زندگی 10 سال زندگی د قبر پرستی پرت کی تیرے شیوا دعائی کڑے لعن اللہ الیہود والنسوارا اتخذو قبور انبیائیم و صالحیم مساجدا آواز اکڑو اعلان اکڑو خبردار صحابو قبرستان تب نزئی قبرستان تب حکم ثانی پورے نزئی حکم ثانی راغے استاسو د قبر پرستی د شرک نہ بچ شوئی لہذا زی قبرستان تا تو ذکر لکم الاخرہ اخرت بتاسو تیادی یاد ساتی علماء حق اغا خلق دے چی سنگا مکی زندگی والا دا قبر بود پرستی دا شرک رد گئی دق کرنگی با دا قبر پرستی دا شرک ردم گئی الغرض معذرت کے ساتھ اور کوٹے شان مولا نرے وچ کلس دا دی عمرہ دا جبل احد عمرہ لی آیت او یو ذرا کاشوغا او یو تنگڑی سارا چکر دا قبر پرستی خبر راشی 15 اگست والا ہندوستان تی ولی وی شرک الت کی گی شرک پاکستان کی نشتا وہی کنو ہے لگا سنگ 14-15 اگست والا بت پرستی اغستی دا دارنگ 14 اگست والا قبر پرستی اغستی دا الا من شاء اللہ او اغا من شاء اللہ سوک دی شاعت توحید و سنن سلورما درے سلو درم علامہ ترغیب السنة عمل بالسنة تردید البدع بجمیع اقسامها او گرئی توحید سر سر سنت سوک بیانی علماء حق دا تمام بدعات رد سوک کی فیصلہ تاسخ پلا کولے شی وقت کم دے اذان شروع دے سلورم علامہ بازی ملگری دا بازی خلقو نا متاثرئی آغوی قرآن و حدیث داموی قرآن و حدیث خودی ثانی لقرآن سر حدیث ہم خورزی ثانی لا قرآن سر حدیث ہم خبر دی اے اول نمبر اشاعت التوحید و سنہ سنگ قرآن خبر دی واللہ لزیم دی نبی آخر الزمان حدیث خبر دی وجہ صدا وجہ صدا وجہ دادا اشاعت التوحید و سنہ قرآن و حدیث خائی علا فهم سلف خائی او نور رو نیاران اچھ قرآن و حدیث خائی وی دی آیت ندا معلومی گی دی حدیث ندا معلومی گی اور تو اے سیبا تا معلوم کرے کبل چا معلوم کرے کبل چا معلوم کرے مجتہد شو تو ولی مقلد شوی کتا معلوم کرے تا مجتہد شوی قوم دی مقلد شو کما فتوہ چستا دا کپ خپلا فتوہ وانی بیدت وے خپلا بیدتی شوی کپ خپلا فتوہ بیدت وے نیمام المبتدعین شوی کپ خپلا فتوہ شرک وے نو مشرک شوی کپ خپلا فتوہ شرک وے نیمام المشرکین شوی قرآن و سنت قرآن و سنت علا فهم السلف قرآن و سنت علا فهم السلف ندالو بدتو دا پارا چی قرآن و سنت بیا نئی لیکن فهم خلب بیا نئی قرآن و سنت بیا نئی لیکن فهم اکابر پرستی سر بیا نئی قرآن و سنت بیا نئی لیکن دا سیو تنظیم دا بل تنظیم نا متاثر ہاں قرآن و سنت بیا نول علا فهم سلب بیا نول دادا علماء حق بہ چاندے اور تاسو الحمدللہ دادی شاعت التوحید و سنت شعار دے بینزم علامہ بیان دا عقیدی ختم نبوت بیان دا عقیدی دا عصمت الانبیاء او عصمت الانبیاء من الصغائر والکبائر کلها اگر خلق نشی کی دے علماء حق چاہی دا انبیاء و صغائر و سرا سرا دا کبائر قائل لی او بازی دا صغائر قائل لی حق سری الحق سری پہ دلالت کئی دلائل پیش کی جی صغائر دا انبیاء نے کی گی نور حوالی تاسو تا معلومی دی او دا کبائر و صغائر و قائلی چر علماء حق نشی کے دے عصمت الانبیاء بیان ان کی اشاعت التوحید و سنہ عقید ختم نبوت بیان ان کی اشاعت التوحید و سنہ نن مالتا نہ رہ گئی تو ختم نبوت بیان نہ کے فتوہ دا قادیانی خلاف نہ ورکے منگوائی صاحبہ راشہ ہو گورا تو دا ختم نبوت خلاف صفت ورکے تو خوئے ختم نبوت کفر دے دا خو جمہوری کافر شوئے دے دا خو تا دا جمہوریت خدمتوں کو اشاعت التوحید و سنہ وائی دا غی عقیدہ دا ختم نبوت اگر تنظیم